السلام علیکم، ماما پانجا دے نال میں تہاڈا پانجا علی اکبر کھوکھر۔ تے میں تہاڈا ماما محمد اویس کھوکھر۔ اچھا ماما جی، اج سانوں ایہہ دسیا جی کہ جیہڑا دنیا دے اک ریت بنی اے ملنا ملاؤن دی، کوئی فوتگی ہوئی اے، مرگ ہوئی اے، کوئی ویسے کوئی شادی تے بیاہ دا ہووے، ہنسی خوشی غمی آؤنا جانا، ایہہ کی ہیگا اے؟ ویکھو جی، ایہہ جیہڑا ہے وے، ایہنوں میل ملاپ کہیا جاندا ہے۔ ساڈے وڈے ایہنوں مرن جیون وی کہندے ہن۔ اوہ ایہدے نال ایسوسی ایٹ کر کے، اوہ منسوب گل کر کے ایہہ وی کردے ہوندے ہن کہ بھئی نیکیوں رہیے تے بدیوں نہ رہیے۔ ٹھیک ہے، اگر اسیں دوسرا جیہڑے ہے نیں علم بشریات تے سوشیالوجی دے جیہڑے بندے نیں، اگر اوہناں دی گل کریے، اوہ انساناں نوں اک سماجی حیوان کہندے نیں۔ جی۔ کہ انسان اک سماجی حیوان ہے، یعنی کہ سماجیات کی چیز ہے؟ سماجیات اک دوجے نوں ملن جلن دا ناں ہی سماجیات ہے۔ اک دوجے نوں ملن جلن دا ناں، اک دوجے دی نیکی بدی تے جان دا ناں کی ہے؟ سماجیات ہے۔ اگر ایہہ جیہڑا اک دوجے نوں ملن جلن والا جیہڑا کم ہے، اگر اوہ وچوں کڈھ دتا جائے، ہاں جی، تے اسیں اک جانور بن جاں۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ واہ جی واہ، کیا بات ہے ماما جی، کڈی وڈی گل تسیں کہہ دتی ہے کہ اگر اسیں ملن جلن کڈھ دئیے تے پچھے اسیں جانور رہ جاندے آں۔ کیا بات ہے۔ جی، جی، بالکل۔